بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسی؟ امید کرنے آں کہ تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں، اور ساڈی اللہ اگے دعا وے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں، ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اج اسی اک برات تے آئے آں اور ایہہ برات میری بھتیجی دی اے، میرے بڑے بھائی اوہدی بیٹی دی شادی اے۔ تے اسی ایتھے سارے بھائی بیٹھے ہوئے آں اور میرے نال میرے ریلیٹو we نیں۔ تے آؤ جناب، ہن اسی اوہناں دی طرف چلنے آں تے تہانوں شادی دا ولاگ جیہڑا نا اج دا، اوہ دکھانے آں۔ برات آن چ چونکہ ایہہ کافی ٹائم اے تے ایس واسطے فری ہوئے آں تے سوچیا چلو اج دوستاں نوں جیہڑا نا اوہ جناب شادی دا ولاگ بنا کے جیہڑا نا دکھا دیندے آں۔ تے آؤ جناب، ہن اسی چلنے آں اپنے ویراں بھراواں دی طرف اور اپنے میرے ماموں جان وی آئے نیں تے تہانوں اوہناں دی طرف وی جناب لے کے چلنے آں۔ واپس آ گیا۔ ایہہ جناب سامنے میرے ماموں جان بیٹھے ہوئے نیں۔ ہاں، میں صبح تیرا ریسیو اور ماموں جان وقت دے بڑے پابند نیں، بڑے ٹائم دے نال جیہڑا نا ایہہ میرج ہال دے وچ آ گئے تے سارے معاملات جیہڑے ہن نا اوہ ہینڈل کر رہے سن۔ احمد میرے نال۔ ایہہ ایہناں دے نال، میرے ماموں ہوناں دے نال میرے بڑے بہنوئی نیں اور ایہہ ماشاءاللہ شکرگڑھ توں آئے نیں تے بڑا لمبا سفر کر کے جناب ایتھے آئے نیں۔ اور ایہناں دے نال ایہہ جیہڑے نظر آ رہے نیں، ایہہ میرے وڈے بھائی نیں، مقصود بھائی۔ تے کچی کاغذ تے نا۔ ایہہ وی ماشاءاللہ شادی دے وچ شامل ہوئے نیں۔ بڑی دوروں جناب آئے نیں ماشاءاللہ۔ کافی دور اے ساڈے توں رہندے نیں اور بیرون ملک ہوندے نیں اور بڑے نفیس شخصیت دے مالک نیں بھائی جان ہونی۔ تے ایہہ جناب میرا بھانجا بیٹھا اے۔ تے ایہہ جناب جیہڑا تہانوں نظر آن ڈیا میرا بھتیجا جناب۔ تے تہانوں آؤ ہن دوسری جانب لے کے چلنے آں، جدھر دوسرے مہمان بیٹھے نیں۔ ایہہ میرا بھانجا بیٹھا اے ہشام، اور ایہہ جناب جیہڑے تہانوں نظر آن ڈئے نیں، ایہہ میرے چھوٹے بہنوئی نیں، اور ایہہ جناب چونڈے توں آئے نیں۔ تے ایہہ جناب نال جیہڑے تہانوں نظر آن ڈئے نیں، ایہہ میرے بڑے بھائی نیں۔ تے ایہہ وی جناب ماشاءاللہ اپنی بڑی مصروف لائف جیہڑے نا اوہ گزار رہے نیں۔ تے تہانوں جناب ہن ہور وی جیہڑے جی نیں نا، اوہ وی تہانوں دکھانے۔ ایہہ جناب میری نائسی، ایہہ میرے بھتیجے دی بیٹی اے۔ تے ماشاءاللہ بڑی ایکٹیو۔ ہانیہ، ہانیہ، امِ ہانیہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بائے بائے کر دو، بائے بائے۔ ادھر تو دیکھو۔ Bye bye. امِ ہانیہ، اک پاری دینا، اک پاری دینا، پاری دینا، پاری۔ بائے بائے کر دو۔ اک پاری دینا۔ بائے بائے۔ عبدالہادی، ادھر آؤ۔ ایہہ جناب، ایہہ تہانوں میرا صاحبزادہ جناب، میرا پتر نظر آن ڈیا جی، عبدالہادی صاحب۔ عبدالہادی صاحب، کدھر آئے ہو؟ ہم میرج ہال میں کھیلنے۔ میرج ہال میں کیا ہے آج؟ شادی ہے۔ کس کی شادی ہے؟ کس کی شادی ہے؟ میرے کزن کی۔ اچھا جی، یہ دیکھو جی، امِ ہانیہ رو رہی ہے۔ امِ ہانیہ، کیا ہوا ہے؟ کیا ہوا ہے؟ بات تو سنو، ادھر آؤ۔ امِ ہانیہ۔ ایہہ جناب ماشاءاللہ میرے بھانجے نیں علی رضا صاحب، اور علی رضا اک ماشاءاللہ ویل ایجوکیٹڈ جناب پرسن اے اور ٹک ٹاک تے جناب بڑا فیمس اے۔ تے ایہناں دے جیہڑے علی رضا 6475 جناب ایہناں دی I D اے۔ تے تسی ٹک ٹاک تے جناب ایہناں نوں فالو کر سکدے او۔ ایہناں دی بڑی ہی کمال دی ویڈیوز نیں جناب، تسی ویکھو گے تے تہانوں بہت مزہ آئے گا۔ آپ کو پوئٹری ملے گی سننے کے لیے اور آپ انجوائے کریں گے اس کے ساتھ۔ اور ماشاءاللہ میں ایہناں دی ویڈیو ویکھ کے بڑا لطف اندوز ہونا۔ بڑی ہی کمال دی جناب ایہناں دی ویڈیوز ہوندی اے، اور کچھ ویڈیو ایہناں دے جیہڑا بڑیاں سیڈ وی ہوندیاں نیں اور کچھ بڑی ہیپی وی ہوندیاں نیں۔ تے آؤ جناب ہن تہانوں اپنے اگلے دوستاں دی طرف۔ ایہہ جناب میرے بڑے بھائی نیں یعقوب بھائی، تے یعقوب بھائی ایہناں دی بیٹی دی شادی اے اور میری ماشاءاللہ بھتیجی اے۔ تے ماشاءاللہ بہت ہی پیارے لمحات نیں، بڑا ہی اچھا جیہڑا فنکشن ایہناں نے ارینج کیتا اے۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ تہانوں فنکشن دے وچ وی کچھ جیہڑے نا ویڈیو جیہڑے نیں تہانوں دکھائیاں جان۔ تے ساڈی اللہ اگے دعا وے کہ اللہ تعالیٰ میرے بھائی دا جیہڑا شادی the function اے، ایہہ بخیر و عافیت جناب ایہناں لمحات نوں سپینڈ کرے، اور اللہ اگے ساڈی دعا وے کہ ساڈی بیٹی جیہڑی اے، اوہ اپنے گھر دے وچ ہسدی مسکراندی رہے، خوش رہے۔ اللہ پاک اوہدے تے اپنی رحمتاں تے برکتاں فرمائے۔ تے بھائی کدھروں آنی اپنی برات والے نے، کدھروں آنی؟ اج لاہور توں برات آنی اور امید اے کہ انشاءاللہ جلد از جلد جیہڑے نا مہمان انشاءاللہ اتھے پہنچ جان گے۔ تے ایہہ میرے توں بڑے میرے بھائی نیں، اور ایس سائیڈ تے جیہڑے نظر آن ڈئے نیں، ایہہ ایہناں توں بڑے نیں، اور ایس سائیڈ تے جیہڑے نیں، ایہہ ایہناں توں بڑے نیں۔ تے اسیں جناب چار ماشاءاللہ بھائی آں، تے ماشاءاللہ اللہ دا شکر اے، تے بہت ہی اچھا جیہڑا وقت جیہڑا نا ساڈا جا رہیا۔ تے ایہہ جناب جیہڑا نظر آ رہیا، ایہہ میرا بھانجا اے، ایہہ میرا بھانجا وی اے۔ تے اور ماشاءاللہ ایہہ میرے بڑے بھائی نال ایہناں دی شادی وی ہونی اے، تے انشاءاللہ ساڈا اک ڈبل ٹربل جیہڑا اے نا، اوہ رشتہ ہو جانا اے۔ تے آؤ جناب، ہن تہانوں ہور وی اک اپنا جیہڑا نا پرسنلٹی اوہ دکھاندے آں جناب۔ ایہہ جناب تہانوں جیہڑے نظر آ رہے نیں، ایہہ منیب صاحب نیں۔ منیب صاحب ساڈے بھتیجے نیں اور ماشاءاللہ بہت ورک کر رہے نیں جناب۔ ایہناں دا ماشاءاللہ سافٹ ویئر انجینئر نیں ایس ویلے۔ تے جناب، اج کل کی مصروفیت چل رہی اے منیب صاحب؟ 6 دن ویہلے تے جمعے دی چھٹی۔ ہاں جی، کہہ رہے نیں 6 دن ویہلے تے جمعے دی چھٹی۔ تے تہانوں جناب اسیں وہانے آں ہن اپنے بھانجے وی۔ ایہہ جناب میرے دونوں بھانجے نیں، اظہر صاحب اور حسن صاحب۔ کی حال اے جی؟ ٹھیک ٹھاک۔ خیریت نال آ گئے او میرج ہال دے وچ؟ بالکل۔ جی، بہت شکریہ جی۔ ایہہ نیں جناب، ایہہ وی میرے بھانجے نیں تے ایہنوں میں پیار نال کہنا واں جناب ڈھلوں۔ ڈھلوں، اوہناں آپ ای دس دتا۔ ایہہ نیں جناب قدیر ڈھلوں صاحب، تے قدیر ڈھلوں صاحب جناب آئے نیں شکرگڑھ توں۔ ہاں جی ڈھلوں جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک او؟ ہاں جی۔ شادی اٹینڈ کیتی اے، مزہ آیا وے؟ ہاں جی۔ انجوائے کر رہے او؟ ہاں جی۔ انجوائے کر رہے او؟ ہاں جی۔ جی، ٹھیک ہو گیا جی۔ ایہہ جناب فریاد بھائی صاحب، فریاد بھائی جناب ایس علاقے دے منجے ہوئے ٹھیکیدار نیں تے ماشاءاللہ اک جانی پہچانی شخصیت نیں جناب۔ ایہہ وی میرے بھائی نیں جناب، میری خالہ زاد بھائی نیں۔ تے ایہہ جناب تہانوں نظر آن ڈئے نیں، ایہہ جناب اسد صاحب اور ایہناں دے نال وی اسد صاحب، ایہہ دونوں اسد صاحب بیٹھے نیں۔ ہاں جی، کی حال اے اسد بھائی؟ ٹھیک او؟ صحت سو ٹھیک اے جی؟ ایہہ حسنین بھائی نیں جی۔ سوری، غلطی لگ گئی، اسد نہیں، حسنین بھائی اور اسد بھائی۔ کی حال اے حسنین بھائی؟ ماشاءاللہ، ایہہ وی بڑے ایکٹیو پرسن نیں جناب، اور ٹیچنگ دے شعبے دے نال جناب منسلک نیں۔ تے آؤ تہانوں ہن اگے لے کے چلنے آں۔ ماشاءاللہ، سارے جنے وی اپنا فرد نظر آ رہے نیں، ساڈے فیملی ممبرز نیں، ایہہ جیہڑے جناب تسیں دیکھ رہے او۔ اور میرج ہال دا بہت ہی پیارا جناب ویو تہانوں جیہڑا نا اوہ نظر آ رہیا۔ ایہہ جناب سٹیج۔ ایہہ جی جیہڑے نظر آ رہے نیں تہانوں، ایہہ میرے سب توں بڑے جیہڑے نیں نا، ایہہ بھتیجے نیں میرے بڑے بھائی مقصود صاحب۔ ایہہ جیہڑے تہانوں نظر آ رہے نیں، ایہہ وائٹ سوٹ دے وچ، ایہناں دے صاحبزادے نیں، بڑے نیں اور ماشاءاللہ بہت اچھے بچے نیں، سمجھدار اور با اخلاق۔ تے آؤ جناب، ہن تہانوں دکھانے آں میرج ہال دے دوسرے منظر۔ ایہہ جی ماشاءاللہ جیہڑے تہانوں نظر آن ڈئے نیں سوہنے موہنے، ایہہ میرا بھتیجا جناب حمزہ، اور ماشاءاللہ بہت ہی سمجھدار بچہ جی۔ اور حمزہ جیہڑا جناب ماشاءاللہ بہت محنتی اے۔ اور حمزہ دے اج سسٹر دی شادی اے جی۔ تے ماشاءاللہ اللہ تعالیٰ اگے دعا اے میری فیر اک دفعہ دوبارہ کہ اللہ تعالیٰ میری بیٹی نوں، میری بھتیجی نوں اپنے گھر دے وچ شاد آباد رکھے، خوش رکھے، آباد رکھے، ہمیشہ مسکراندی رہے تے اللہ تعالیٰ اپنے اوہناں دے تے رحمتاں دا جیہڑا اوہ سایہ رکھے۔ تے بڑے جی خوشی دے وی لمحات ہوندے نیں تے جدوں دھیاں نوں اپنے دروازیاں توں اٹھائیے تے اودوں تکلیف بڑی ہوندی اے کہ پوری زندگی دی جے جناب پیار محبت اوہ اپنا جیہڑا نا ساڈے کول چھڈ کے ٹر چلی۔ تے اللہ تعالیٰ جی اوہدی اگلی لائف نوں جیہڑا نا اللہ پاک اپنا خاص کرم فرمائے جی۔ ایہہ جناب تہانوں برات دے جیہڑے نا لائیو اوہ مناظر دکھا رہے آں۔ خوشی دے نال دولہے دے جیہڑے نیں عزیز اوہ جناب ڈھول دی تھاپ تے ڈانس کردے نیں۔ ماشاءاللہ بہت زیادہ رونق جیہڑی اے نا لگی ہوئی اے شادی دے وچ۔ برات جیہڑی اے اوہ آ گئی اے، ہن صرف سٹنگ ہونی اے، براتیاں نوں کھانا کھلایا جانا۔ نکاح پہلاں ہو چکیا اے، ہن صرف مہماناں واسطے کھانا جیہڑا اوہ سرو کیتا جانا۔ اج دی ساڈی ویڈیو ہو گئی جی مکمل۔ اگر تہانوں ساڈی ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک ضرور دینا اے، اور جیہڑے دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن جیہڑا اے اوہ تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو ہن اجازت، اللہ حافظ۔